اگر کہیں بندے دے اندر غیرت نہیں تو اون بندے دے دل دے اندر اسلام ایمان نام دی کوئی چیز بھی موجود نہیں۔ غیرت مند بندہ مسلمان ہوتا ہے، بے غیرت بندے دا اسلام نال ایمان نال کئی قسم دا کوئی تعلق نہیں، کئی قسم دا کوئی تعلق۔ اور اٹل فیصلہ ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث صحیح بخاری دے اندر موجود ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ترائے بندے دسائن کہ جڑے بندے اللہ دی جنت وچ کدیں بھی نہ ویسن، موہر لگی پئی ہے، انہاں چوں ایک بندہ دیوس بے غیرت بندہ، بے غیرت بندے دا رب تعالیٰ دی جنت دے نال کہیں قسم دا کوئی تعلق۔ غیرت دی اسلام دے اندر بہت بڑی اہمیت ہے، بلکہ میں شروع وچ بات کیتی ہے کہ اسلام دا دوجا نام ہی غیرت ہے۔ غیرت دیاں ترائے قسم ہیں۔ پہلے نمبر تے توحید دے معاملے چ غیرت، دوجے نمبر تے نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین، آپ دی سنت، آپ دی نبوت، نبی علیہ الصلوۃ والسلام دی دعوت دے معاملے دے اندر غیرت، اور تیجے نمبر تے بندے دی خود دی غیرت، اپنے گھر دے معاملے چ، اپنے تعلقات دے معاملے چ، اپنے محبوب لوگوں دے معاملے چ، اپنے رشتہ داراں دے معاملے چ، یہ غیرت تھی۔ لیکن اللہ دی زمین تے سب تو زیادہ جڑی چیز دی ضرورت ہے وہ رب تعالیٰ دی توحید دی غیرت دی ضرورت ہے، توحید دی غیرت، بلکہ سارے اسلام دی ابتدا ہی غیرت تو ہوندی ہے، لا الہ، لا دی تلوار غیرت ہے، یہ لا دی جڑی تلوار ہے نا یہ تے غیرت ہے، کہیں دے اگو نہ جھکنا ہی تے غیرت ہے، کہیں دے اگو سر سجدے چ نہ رکھنا ہی تے غیرت ہے۔ علامہ عبد الوکیل صدیقی رحمہ اللہ جتھاں لیٹے ہوئے اللہ پاک انہاں تے اپنے رحمتاں دا نزول فرماوے، اللہ پاک انہاں دی قبر کو جنت دے باغاں وچوں باغ بناوے، او فرمیندے ہوندے ہن، او فرمیندے ہوندے ہن، کھاویں رب دا، پیدا رب نے کیا، گھوڑوں کے آگے سجدہ، جانوروں کے آگے سجدہ، یہ بے غیرتی ہے۔ غیرت کیا ہے کہ صرف اللہ دے کو سجدہ ہو، توحید دی غیرت اپنے دل وچ پیدا کرو، توحید دی غیرت کیویں؟ میں ایک مثال دے کے اپنی بات کو اگتے چلینا، شیخ محترم اگرچہ این معاملے تے تفصیلی گفتگو کر چکے۔ توحید دی غیرت ایویں جویں محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے چاہیے، یہ سارے دکھ نبی علیہ السلام دیاں ساریاں تکلیفاں، آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے آمن والیاں تمام مشکلات اور پریشانیاں، یہ سارا کچھ ہی تے اللہ دی توحید دی غیرت دی وجہ تو آنا۔ چاچا ابو طالب، عام چاچا نہیں، محسن چاچا نبی علیہ السلام دے سامنے آ کے بیٹھ گئے، میرا بھتریجا پاس تھی گئی ہے، میری ہر اوکھے ویلے تیرا ساتھ دیتم، ہر مشکل وقت تیرے نال کھڑا، ہن بس تھی گئی ہے، سردار میرے گھر رہے بیٹھن تے آفر چاہتی ودن، آفر چاہتی ودن، کیا آفر ہے جی؟ رشتہ منگے رشتہ دیون کو تیار ہیں، رشتہ منگے رشتہ دیون کو تیار ہیں، دولت دا مطالبہ کرے دولت دے انبار لاون کو تیار ہیں، سرداری دا مطالبہ کرے جیڑے سردار دی آنکھیں پگ لہا کے دے سر تے رکھن کو تیار ہے۔ چاچا مطالبہ کیا ہے؟ ایک کو مطالبہ ہے، نمازہ نہ پڑھیا کر، نہیں نہیں، اللہ دی عبادت نہ کیتی کر، نہیں نہیں، کیا نہیں کرنا؟ ایک کو مطالبہ ہے، سارے معبوداں کو کشے نہ آکھیا کرو، اپنے رب دی تعریف کرو، شرک دا رد نہیں کرنا، ساکو کشے نہیں آکھنا۔ سنو مصطفیٰ دی غیرت، رب تعالیٰ دی توحید دے معاملے، آپ نے فرمایا چاچا اے رشتہ، اے دولت، اے سرداری کیا شے ہے؟ آسمان دا سورج میرے سجے ہاتھ تے آ ونجے، آسمان دا چندر میرے کھبے ہاتھ تے آ ونجے، حالانکہ ہی نہیں ہو سکتا لیکن ہی تھی بھی ونجے، سجے ہاتھ تے آسمان دا سورج ہوئے، کھبے ہاتھ تے آسمان دا چندر ہوئے، تے آکھن رب تعالیٰ دی توحید دی بات کرنی چھوڑ دے تے شرک دی مذمت کرنی چھوڑ دے۔ چاچا آسمان دا سورج زمین تے آ سکتا ہے، آسمان دا چندر زمین تے آ سکتا ہے، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دی توحید دا اعلان نہیں چھوڑ سکتا۔ ایک وادن غیرت توحید، غیرت دی ضرورت ہے، غیرت
اساں اپنے گھر دے معاملے بڑے غیرت مند ہیں. میں اپنے والد دے معاملے بڑا غیرت مند ہاں. میں اپنے بھراویں دے معاملے بڑا غیرت مند ہاں. میں اپنے کاروبار دے معاملے بڑا غیرت مند ہاں. میں جڑی سیاسی پارٹی دی حمایت کرنا میں ان دے معاملے بڑا غیرت مند ہاں. میرے سیاسی لیڈر دے بارے ایک بندہ کوئی گال کر کے دکھاوے تے جڑے رب میں کو پیدا کیتا ہے ان دے معاملے میں گول مگول تے آلو بنیا ودا غیرت ہی مک گئی ہے. انجھے ایمان دا کوئی فائدہ نہیں لوگو. ایمان او ہوئے